اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 آقا دی سواری ارشاد بڑیاں تم سرکار دیا آقا دی سواری ارشاد بڑیاں تم سرکار دیا نہ کوئی گیا نہ جا سکتا نہیں ریسا نبی سرکار دیا نہ کوئی گیا نہ جا سکتا نہیں ریسا نبی سرکار دیا نہ کوئی گیا نہ جا سکتا نہیں ریسا نبی سرکار دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد چادر دانگ سی پہلی طرح جد حجرا پاک تو چلے سن چادر دانگ سی پہلی طرح جد حجرا پاک تو چلے سن واپس بھی بستر میں واپس بھی بستر سیوں میں کی گلہ کرا رفتار دیا واپس بھی بستر سیوں میں کی گلہ کرا رفتار دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد رستا پاک محمد نو مرشد دے دل چوں جاندا اے رستا پاک محمد نو مرشد دے دل چوں جاندا اے رستا پاک محمد نو مرشد دے دل چوں جاندا اے مٹ جا تو شیخ تے ویکھ لویں چل کا مدنی سرکار دیا مٹ جا تو شیخ تے ویکھ لویں چل کا مدنی سرکار دیا مٹ جا تو شیخ تے ویکھ لویں چل کا مدنی سرکار دیا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی